مکے تے مدینے دی کیا شان نرالی ہے جتھے ٹردا رہیا لوگو کون والی ہے جتھے ٹردا رہیا لوگو کون نندا والی ہے آپ زمزم تو سونا اور توفہ کی ہونا کوئی کہنا مولانا صاحب کوک پی لو مولانا صاحب مرینڈا مولانا صاحب سٹنگ دی بوتل پیو رانی جوس پیو مولانا صاحب آ جوس پی لو لیکن اسی کی کہنے ہیں آپ زمزم تو سونا اور توفہ کی ہونا اتھے پیہا رج رج کے اتھے لاؤ بالی ہے مکے تے مدینے دی کیا شان نرالی ہے اور حاجی راشد صاحب مکہ شہر نرالا ہے مدینہ برکتاں والا ہے مکہ شہر نرالا ہے مدینہ برکتاں والا ہے انہاں دوواں شہراں دی رب کیتی خود رکھوالی ہے مکے تے مدینے دی کیا شان نرالی ہے آت میں سونا وائک ایسے ماجبین دی جگ دے حسینہ کوڑوں ود کے حسین دی نعت میں سونا وائک نعت میں سونا وائک ایسے ماجبین دی جگ دے حسینہ کوڑوں ود کے حسین دی جنہ انہوں تکیا اسے دے ہو کے رہ گئے بھول گئیاں شائیاں کے قدمچ بہ گئے بولو سارے بولو بھول گئیاں شائیاں آکے قدمچ بہ گئے سوڑی تے بھی بات کر دے او دے سچے دین دی جگ دے حسینہ کوڑوں ود کے حسین وضحا چہرہ او دے چہرے دی کیا بات ہے وضحا چہرہ او دے چہرے دی کیا بات ہے زلفان کولو شرما جاندی رات ہے زلفان کولو شرما جاندی رات ہے سجے دستارے انو سجے دستارے انو توہا یاسین دی جگ دے حسینہ کولو ود کے حسین حبشو آئی شان تک لے بولو پھر بولو حبشو آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے ڈولیا نہیں ایمان تک لے آقا پوچھتے جنت دے اندر آقا پوچھتے جنت دے اندر ٹور دا کون غور پیا ٹور دائے زمین اتے جنتاں دے وچ شور پیا آیا ایک لال زادیہ دے گر ویکھن تے چلیے چاچو جان شیر پنجاب حضرت مولانا منظور احمد صاحب دعا کرو اللہ پاک انہاں دی زندگی دراز فرمائے عمرے تے گئے اللہ انہاں نو خیریت نال واپس لے آئے یہ آج تے جمعہ ہونا دا سی پر ہونا دا روحانی پتر آ گیا ہے 1 کروڑ ہوئے ایک چاچو جان نہیں بن دے اللہ پاک انہاں دی زندگی دراز فرمائے اونا پتہ کی اشارہ کر دے ہوندے نے وہ انجان دے ہوندے نے کہ یہ ساریاں کینیاں ہونگیاں آ جا نہیں تو ہی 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 آ جا آگے ویکھ کے تھے آئیے کھیڑا لے کے آئی آیا ایک لال زادیہ دے گر ویکھن تے چلیے چلو میرے نال نی چلو میرے نال زادیاں دے گر ویکھن تے چلیے سنے آئے ہس دے تے دن چڑھ جانا ہے
انگلی ہلا کے چن نو گراندا ہے پنجابی صاحب ادھر میرے وال دھیان کرو تو پتہ لگے میں کی کہہ رہا سنیا ہے ہسدا ہے تے دن چڑھ جاندا ہے انگلی ہلا کے چن نو گراندا ہے ایسا با کمال سادیا دے گھر ویکھن تے چلیے سنے آئے ہون تے او پیسہ بھی نگال دی سنے آئے ہون تے او پیسہ بھی نگال دی یہ بھی پتہ لگ گئے ہون دیوا بھی نپال او بولو پھر بولو نبی علیہ السلام دے امتیو بولو میں صدقے جاوا قربان جاوا سنے آئے ہون تے او پیسہ بھی نگال دی یہ بھی پتہ لگ گئے ہون دیوا بھی نپال دی ایسا با کمال سادیا دے گھر ویکھن تے چلیے تے شیر پاکستان حضرت مولانا منظور احمد صاحب نے ایک اشعار اگے آپ بڑھا دیتا اونا دے خادم تو اونا دے نوکر کو اونا دا پیغام سن لو سنے آئے ٹور دے تے جگ رک جاندا ہے سارے جگ دا حسن او دے تے مک جاندا ہے سنے آئے ٹور دے تے جگ رک جاندا ہے سارے جگ دا حسن او دے تے مک جاندا دل نبی دے پیار کولوں رج دئی نہیں دل نبی دے پیار کولوں رج دئی نہیں سونا اے ہو جیا جگ وچوں لب دئی نہیں سونے نبی دی زبان سونے نبی دی زبان سونے نبی دی زبان ساڑھے واسطے قرآن پیارے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ نہیں جنو نبی دی نہیں ہوب گیا گمراہی ویچ کھوب جنو نبی دی نہیں ہوب گیا گمراہی ویچ کھوب او دا بیڑا گیا ڈوب بننے لگ دئی نہیں دل نبی دے پیار کولوں رج دئی نہیں سونا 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 اے ہو جیا جگ وچوں لب دئی نہیں جی سونا اے ہو جیا جگ وچوں لب دئی نہیں نبی دا زمانہ ہندا بخت سہانا ہندا حسن و حسین دا سامن نانا بولو جاندی جاندی بھائی اچھی بولو نبی دا زمانہ ہندا بخت سہانا ہندا حسن و حسین دا سامن نانا ہندا مدنی دی دید ہندی اکھیاں دی عید ہندی مدنی دی دید ہندی اکھیاں دی عید ہندی مدنی دی دید ہندی اکھیاں دی عید ہندی اکھیاں دی عید ہندی مسجد نبوی وچ نت آنا جانا ہندا حسن و حسین دا سامنے نانا ہندا اور اگے تو جو فرمائے جو پروانے غور کرے آئے میں میزبان ہندا سونا مہمان ہندا اور تو آڈی بھی گال کر جاوا اسی میزبان ہندے سونا مہمان ہندا سونا مہمان ہندا
کسے شام میرے گھر مدنی دا کھانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا اور زہرا دے لاڈیاں نو جنتی شہزادیاں نو زہرا دے لاڈیاں نو جنتی شہزادیاں نو جنتی شہزادیاں نو کٹ کٹ سینے لاندا پھر بولو یا کٹ کٹ سینے لاندا راضی دیوانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا اور نجمی میں تر جاندا حاجی میں تر جاندا مدینے وچ مر جاندا حاجی میں تر جاندا ایشا مشہد اندر آن والے ہو نجمی میں تر جاندا مدینے وچ مر جاندا مدینے وچ مر جاندا سونا جنازہ پڑھاندا انج میں روانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا صدیق و عمر ویندا صدیق و عمر ویندا صدیق و عمر ویندا عثمان و علی ویندا انہاں نال دل دا کھلا ڈھلا یارانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا